ہونا سمجھا سی بھئی یہ معذرت بار رابطہ کرے گا صاحب صاحب نو کہے گا جی میری طرفوں لکھ دیو تے آئندہ میں نہیں ناموس رسالت گل کراں گا میں آکھا بچے لگ دیو تسی ناموس رسالت گل نہیں تسی تو آنو کو غلط فہمی ہو گئی چیخے تسی ہو ہاں جی چیخے تسی ہو سعودی عرب کو جو تسی تو 2 منٹ نہیں سی کٹ سکے لاؤ تھے جڑاؤ اٹک دے قلعے وچ ہاں تو تے 2 منٹ نہیں سی کٹ سکے ادھر عرب شہزادے نو کیا سانو کڈو ایتھوں پتر گل وچ ہو رہے جدوں ناموس رسالت دی گل ہوے تو پھر گل وچ این ساڑے فقیر چلنے پھر ہاں تو آنو کوئی غلط فہمی ہو گئی لبیک یا رسول اللہ دے نعرے نے امت جیو جی پاور پیدا کر دیتی صاحبزادہ صاحب اس بات دے گواہن کہ جدو داتا صاحب نے پانی سٹیا تے پانی دا پریشر اتنا سی ساڑے منڈے 5 فٹ پیچھے ڈگے لیکن ڈگ کے پھر کہندے سن لبیک یا رسول اللہ